عائشہ فرمایا یا رسول اللہ حسین دمو کیوں چم رہے ہو؟ فرمایا جیڑا ان دی قبر چوسی 90 حج دا ثواب ہے۔ خدا تو دی زندگی دراز فرماوے، حق دی تائی دے بھائی، 90 حج دے مقبول دا ثواب۔ صدقہ مل گیا ہے نبی، 90 حج مقبولہ دا ثواب میں محمد مصطفیٰ لکھا۔ اور بادشاہ نے فرمایا کہ حج عام نہیں، حج ہو جڑے یا میں مصطفیٰ نال کیتے ہوں یا میرے ویر علی مرتضیٰ نال کیتے ہوں۔ تو محترم زامین اگر جڑی پوری دنیا جا رہی، اور یاد رکھنا میں پھر آ کر میں کوئی کمپیریزن نہیں کر رہا مکہ اور کربلا، صاحبان عقل نال گفتگو، میں آ کر مکہ دی بقا دا نام ہے کربلا، حج نہ پڑھ کے کعبہ بچایا، مدینہ چھوڑ کے ذریعے رسول بچائی۔ آئے ہائے ہائے، آج جیڑا اگر روز رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نظر آ رہے تو احسان ہے حسین ابن علی دا۔ تو مکہ مدینہ جاون والے کربلا جا کے بھی شکریہ ضرور ادا کری، اگر کم از کم کربلا نہ جا سکے تو کربلا والے دے ذکر دا رستہ نہ روے تو مت ہر بات ہائے بتائی بات منہ تے مار دتی جاوڑ، کیونکہ حسین محسن انسانیت۔ تھوڑی مدد کرنا، ایک جملے دی جواب نو حفاظت کرنا اور اس نو نال لے کے جانا کسے جات کم از کم۔ یاد رکھنا مکہ وچ ہر سال حج تے عرصے 10 سال تو 25 لاکھ تو 35 لاکھ دا رش ہوندے، دنیا دے 72 یا 73 فرقے مل کے ہائے ہائے، جڑا جڑا اگلے سال چیلم کربلا کرنا چاہتے ہو ضرور تائی دا حق ادا کرے۔ یاد رکھنا میں پھر آخ رہا کھلی بات ہے، ہر انسان جس طرح سے چمیڑیا ذرا کھولنا تو ہونے ویکھو، مکہ دے اندر ہر سال 73 فرقہ مل کے رش پہنچ دے حد 45 لاکھ، کربلا چ ہکو فرقہ تے رش 5 کروڑ۔ اے حادثہ لگی سے دا محتاج نہ ہوئے، خدا تیری زندگی دراز فرماوے، ایک ہی فرقہ۔ جی بے شک جی، بے شک جی، بے شک جی، وہ بھی گل کر دینا۔ یاد رکھا ہے اگر مکہ وچ، میں پھر آخری ہوں، بقائے کعبہ دا نام ہے کربلا۔ صاحبان عقل واسطے بار بار اشارہ کر رہے ہیں، متا کو سمجھے کہ میں مکہ دی زد وچ کربلا، نہیں نہیں، مکہ دی بقاج کربلا پڑھ رہے ہیں۔ ہائے ہائے محترم سامنے، یاد رکھنا اور خود معصومین علیہ السلام رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو فرما دیتا کہ 90 حج دا ثواب، شیعہ سنی حج تے جاندے ہیں، وہابی حج تے جاندے ہیں، کوئی ایک حاجی بھی کھاؤ جس نو سعودی والے چٹ بنا کے دے وین تیرا حج قبول ہے، اتنے کوئی نہیں چٹ بنا کے دے دو۔ رسول اللہ فرما رہے 90 حج مقبولہ تے ضامن میں محمد آ، اور یاد رکھائے اس حج دے کچھ شرط ہیں، اتھے احرام پا کے جانے، ملنگ بن کے جانے، کپڑے چ نہیں جا سکتا، سر تے چادر لے کے نہیں جا سکتا، امامہ بن کے نہیں جا سکتا۔ محترم یاد رکھائے بیت اللہ دے اندر پینٹ شرٹ پا کے حج تو نہیں کر سکتا، حسین حسن آ جا، تو آ جا، میں تیرے حج قبول کر، ہائے ہائے خدا زندگی دراز، اتھے قربانی نہ کرو تے حج نہیں۔ اور میں عظیم جملہ بابا جی والا جملہ میں تھوڑا ودا دے با، محترم سامعین یاد رکھے حج دے سیزن نے جیڑی پانی دی بوتل 5 ریال دی ہن 10 ریال دی، جیڑا کھانا اتے 20 ریال دا ملدا ہے ہن 50 ریال دا، جیڑا کمرہ 100 ریال دا ہے ہن 600 ریال دا۔ محترم سامعین یاد رکھے، اور اخراجات سفر دے تھوڑا جے بھی سفر کارج کرنا ہے تو جیڑا ٹیکسی والا 10-20 ریال لیندا ہے ہن 50-100 لے رہے، اور لاندی واری ہور منگن دے یاد، واہ حسین ابن حیدر کری عطا دے کیا کہنے، حسین نہ دن تو گھروں آ جا، لنگر جانے، بستر جانے، خدا زندگی دراز فرما، جا کے دیکھو بھائی، میڈیا آن کرو اور دیکھو کربلا حسین علیہ السلام یہ ویکھ کے جو آئے ہیں۔ بسم اللہ بسم اللہ، خدا زندہ۔ تو محترم سامعین، چونکہ مکہ دی بقا دا نام ہے کربلا، اور روایات وچ ملتا ہے کہ روز عرفہ اللہ بیت اللہ دے حاضیاں تے نگاہ کرن تو پہلے کربلا نگاہ کردا ہے۔ اٹھا کے بولنا نیاز حسین،
محترم سامعین یاد رکھا ہے اسلام مٹا چکے ہے یزید علیہ الرحمۃ، اگر حسین علیہ الصلوۃ والسلام حد بلند نہ کر دے، شراب جائز ہو چکی ہے، جوا جائز ہو چکے ہیں، پھوپھی نال نکاح جائز کرن دے ارادے ہیں، ماں بہن نال نکاح جائز کرن دے ارادے ہیں، اے خط مدینے چ حسین لٹیا، فرمایا حرام ہے، مطلقاً حرام ہے، میرے نانے دی شریعت ہے حرام۔ زیارت کیوں پڑھی ویندی ہے؟ نماز دے بعد زیارت امام حسین علیہ السلام دی کیوں پڑھ دے ہو؟ اور امام حسین علیہ السلام دی مختصر زیارت دا بھی اتنا ثواب ہے، یعنی اگر لیلۃ القدر دی رات وچ یا نیما شعبان دی رات وچ یا شب برات دی رات وچ اگر صرف بندہ چھت بغیر خالی آسمان کھلے تلے کھلو، کتنا آکھ دے وے السلام علیک یا ابا عبد اللہ الحسین، السلام علیکم و رحمت اللہ و برکاتہ، مختصر زیارت امام حسین دی، جیڑا اتنا بھی آکھ دے وے نہ وہ ان سمجھے بھی وہ 1,24,000 نبی نال مصافہ کر چکا۔ واہ حسین، واہ اکبر دا بابا تیرے کا۔ جوانوں میرا تہاڈے تے سوال ہے کہ ہر نماز دے بعد کیوں آدے السلام علیکہ یا ابا عبد اللہ الحسین، السلام علیکہ یا ابن رسول اللہ، السلام علیکہ یا ابن امیر المؤمنین و ابن سید الوسیین، السلام علیکہ یا ابن فاطمہ الزہراء سیدۃ النساء العالمین، السلام علیکہ یا مولا یا ولا انصارک شدین معاک جمیعن رحمت اللہ و برکیوں آتے ہو؟ یاد رکھے رسول اللہ دشمنانو موقع دیتا، علی علیہ السلام 5 سال چپ کر کے مدینہ چ گزار دیتے نہیں بولے، حسن علیہ السلام بھی مسئلے دے تیر سلو کر لی، حسین ہوئے جس میدان چاہ کے حق حق کی پائے باطل باطل، اس وجہ تو زیارت واجب ہے، اس وجہ تو زیارت پڑی ویندی، حسین دس دیتا ہے کہ حق کیا ہے، حسین موقع نہیں دیتا کسی، پھر لا دیتا ہے کربلا چ امام حسین سامنے آوے بھئی جڑا دے شراب جے جوا جے سامنے آوے میں حسین، اور یاد رکھا ہے جڑے واردات شہر چومن نہ وہ نہیں چھپ دیو، پتہ نہیں کون سمجھے، واہ حسین میرے مولا دا مزاج ہی کوئی ایسا نہ حسین ابن حیدر، شہر والیاں واردات نہیں چھپ دیا، چھوٹا جے بھی حادثہ ہو جاوے تو اسے ٹائم پوری دنیا چ خبر، جنگل دے واقعہ چھپ ویندے، لیکن مزاج حسین نو سمجھنا جیڑے ہاتھ ساتھ مدینے چوئے نو چھپ گئے، ہائے ہائے خدا تیری زندگی دراز فرماوے، اور جیڑا جنگل چوئے او چھپنی نہیں دیتا، ولید بن عتبہ دے دربار جان دیا مخدرات اس موت و طہارت عرض کیتا، جب نہ رسول اللہ تنہا نہ جاؤں، جملہ سننا بادشاہ، بادشاہ فرمائے میرا قاتل ہی نہیں نہ چار دیواری حسین مرینے، ہائے ہائے یاد رکھا ہے معلوم ہے صرف مار کے ہی فتح نہیں ہو سکتی، مری کے بھی انسان جے سکتا ہے، اور یہ حسین ابن حیدر نے ثابت کیتا، سرکار فرمائے میں چٹیل میدان میں کھڑو سا دنیا رو پتا لگ سی مارن والا کون، ہاں مری مارن والا کون، وہ لوگ جڑے ہمیشہ رسول اللہ دی کنڈ پیچھے چھپ دے رہے، علی علیہ السلام دی کنڈ پیچھے مسئلے پوچھ رہے لیکن ساتھ، توجہ، حسن علیہ السلام نال دینا دوگری پالیسی کی تھی لیکن حسین علیہ السلام پیڑ لا دیتا کربلا، کدی امام حسین دے قرب جا کے کدی حسین نو سوچنا اور دیکھنا، قسم خدا دی تن کائنات ساری بھول جاسی، تواڈے ساہ دا نام پھر حسین، قسم خدا دی اج